लमेरी ये छुली खंदी लाल हटेरी ये की रहमत दे विच तेरी ये आज सिख मित्रा दी वथेरी ये क्यों दिलड़ी उदास खनेरी ये लू लू विच शौक चंगेरी ये आज नैना लाइया क्यों झरिया سیس نبابے سفتا پاک رسول دیاں دا کون بیان سناوے کیڑا ایتھے گن گن دسے جتھے گنتی وی مک جاوے آسم ایڈا سونا ماہی سانو کدھرے ہور نظر نہ آوے سبحان اللہ سبحان اللہ دل کر دینا ہاتھ اٹھ سکتا جڑا سمجھ مننے ہاتھ وچ اسی سبحان اللہ وی آکسی کہ ایدے ہاتھ مہار ایدے ہاتھ مہار زمانی یہ ایدی دو جگ تے سلطانی یہ ایتھے گم عقل انسانی یہ مکھ چندر بدر شاہ شانی ہے متھے چمک دی لاٹ نصیر الدین نصیر گولڈوی گیلانی رحمت اللہ تعالیٰ علیہ ونو اللہ مرقدہ بڑا ہی خوبصورت تصویر سے مکتا کہ کی جن و بشر کی شاہ و غدا کی جن و بشر میرے علی شاہ صاحب زیارت چاہیے میرے آقا دی تاج تارے گورا نے نقشہ چھکے کہ کی جن و بشر کی شاہ و غدا جسمی نصیر او شان خدا اُڈے ہوش تے منہ بول اٹھیا کیا بول اٹھیا سبحان اللہ مل کے جے کو آدے سبحان اللہ ما اجملکا ما احسنکا ما اکملکا کتھے مہر علی کتھے تیری سنا سبحان اللہ